اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ اللہ تعالی جل شانہ دی بے حد تعریف او دے محبوب دی کل خانی دی محفل اللہ تعالی جو انہیں اہتمام کیتے مقصد ہوں دے کہ ان کو اللہ تعالی جل شانہ قبول فرما دے، جے قبول نہ فرماوے تو پھر کہیں کم نہیں، مقصد یہ ہوں دے۔ دعا ہے اللہ تعالی جل شانہ جو کام بھی کراوے اپنی رضا واسطے کراوے، کیونکہ کافر دا عمل کیوں نہیں قبول؟ وہ اس واسطے کہ وہ رضا خدا نہیں ہو، وہ ہوندے دکھاوا، ریا، تعریف، ظاہری عزت، اے شہرت، اے چیزاں ہوندے مقصود ہوندے۔ مومن ہوندے برخلاف الٹ ہوندے کہ انہیں چیزیں کو نہیں دے وہ دے بھی این کام میں رضا خداوندی ہے یا کان۔ تے دعا کرو اللہ تعالیٰ دعا کو ساکو بھی اے چیز نصیب فرمائے۔ اے محفل مطلب موت دی، ہر کہیں کلو نفس ذائقۃ الموت، ہر بندے اے پیالہ چکھے۔ اے محفل دوں مراد کیا ہے کہ ساڑے کولوں ایک انسان ساری طرح لڑ کے چلیا گئے، وہ باقی کو پچھو سبق نصیحت دینا گے کہ بابا فانی جہان ہے، جی میں ویندا پیا میں تساں آویں تے اپنی تساں تیاری کر۔ اصل مقصود اے ہوندے جمع کرن دا، کھاون پیون اے چیزاں اے نمود و نمایاں سارا اے مقصد نہیں ہوندا۔ مقصد یہ ہوندے کہ این چیز تو عبرت تے نصیحت حاصل کروں کہ اساں تے مرنے ونجنے بغیر تیاری دے، بغیر عمل دے اتھاں تے وقت لبنا نہیں ہے۔ ایو جڑے چاند سانس ہیں ساڈے اگر اے کہیں کار لگ گئے تے اگو فائدہ تھی ویسی، جے اے بیکار رہ گئے تے کوئی فائدہ۔ کل خانی قرآن خانی، ایک کل خانی دا مطلب ہے کہ اللہ تعالی دی پاک کلام وچوں پورا قرآن آسانی سے پڑھ دے، انہاں نام رکھیا گیا کل خانی۔ این واسطے رکھیا گئے بھئی اے ترائے دفعہ اے سورت پڑھو چاہ تے پورے قرآن دا ثواب ملے۔ این واسطے این نام رکھیا گیا کل خانی، قرآن خانی نہیں رکھیا گیا ہے تے ای قرآن مارکا قرآن خانی آدن کل خانی نہیں آفتے بھئی کل تے قرآن دی سورت تے قرآن بھی قرآن۔ این واسطے نسبت حلال چیزاں اساں اپنے مردے واسطے اسحال ثواب بھیجیں۔ ساڈے اُتے لوگ اعتراض کریں بھائی یار اے غلط کام کریں، اے چیزاں حرام تھی۔ ہن کل خانی دے اُتے ہر پاک چیز پکیندو، چاول پاک، گوشت پاک، روٹی بھاج کوئی چیز پکیندو وہ پاک ہوندی۔ اعتراض یہ ہے کہ کہیں دے واسطے ثواب بھیجنا، اسال ثواب دیں کو
اون دے اوتے اعتراض ہے کہ یار او نہیں بھیجنا چاہیے. نسبت دیکھو اللہ دا ایک ولی تھی گزرے موسیٰ علیہ السلام دی قوم دے اندر. انہیں اپنی ایک گاؤں چھوڑ دی تھی جنگل نیک بندہ ہا تے او توکل بر خدا انہیں لوگوں کو لوندا سارے کول دکانی 100 سال دی لاتے پھر بھی حریث تھے لوٹ کٹ مارے ڈوڈو. وہ لوگوں کو خدا دے تے یقین ہوندا. وہ اپنی گاؤں چھوڑ دی جنگل تے دعا منگی مولا اے میرے پتر دے کام آوے. ہن چھوڑے دا جنگل پہ تے آسرے اللہ تعالی جل شانہ ہو دے تے او دعا منگدا پہ میرے پتر دے کام آوے. ہن موسیٰ علیہ السلام دی قوم بنی اسرائیل دی قوم اوتھوں واقعہ ہے قرآن پاک ہے کہ اون جناب اعلی انہاں دی بستی وچ قتل تھی گیا. قتل جو تھیا 100 نے مار دیتا. او ہن بستی دے اندر چاہ دے انہیں کہیں دی گھر دے اگو رکھ دیتا گلی دے. اون پوری بستی واسطے بڑا مشکل مسئلہ بن گیا بھی یارو ہن قتل ہے تے ایندا کوئی نہیں مطلب لبدا قاتل تے اے تو ہن ساری بستی بار تلے انہیں پیچھے سوچا موسیٰ علیہ السلام انہیں عرض کیتی سی ایویں مسئلہ تساں خدا کو نسا کو این مسئلہ دا حل دیو اناجو ایک کافر یا مسلم کوئی مشکل پوندی اللہ دے ولی ہیں نبی ہیں رسولیں کول ویندیاں اے پکی گل تھوڑا کافر ہوندیاں اوہی ویندیاں. موسیٰ علیہ السلام 8 عذاب ہیں نا موسیٰ علیہ السلام دی قوم دے تے او کافر سیدھے موسیٰ علیہ السلام کول ویندیاں ہیں سی ہن تلوار دے ولا کنا کرے لیکن 8 عذاب انہاں دے اوتے آئے مختلف قسم دے. انہیں چھوڑیا نہ آخر غرق تھے انہیں کام اپنے نہ چھوڑے تے او عرض کی تو نے اللہ تعالی دی بارگاہ حکم تھیا بھی تساں ایک گاؤں ذبح کرو. گاؤں دا چوڑا کپ دے تے اون مردے کو مرے سو او اٹھی باسی. انہیں وضاحت طلب چکیتی حکم دے تے نہ کھڑے اپنے جی میں ہن اساں پاکستانی تھے یکا اپنے دماغ دے چل دوں شریعت رسول کو چھوڑ دے تے انہیں پوچھا چا جی او گاؤں کس طرح دی ہن او گاؤں دی ساری جو نشانی علامات ہے اللہ تعالی نے بیان فرمائی. موسیٰ علیہ السلام انہیں کو آدھے دس دیتا بھی اس طرح دی گائے او جناب او گائے برآمد تھئی ہوں بال کول بال پکڑی دی گاؤں تے یو کیتا او ہوں قسم دی گاؤں بال دی ثابت تھی جیلے او گاؤں ثابت تھئی مار کے آکھیا یار سادہ مسئلہ ہے ہن ساکو گاؤں دے دھیان کری بابا یو نمبر میں ویڈیو نمبر میں ویڈیو نمبر او مسئلہ یہ دسیا گیا ہوں او گاؤں تے دان کرو سارے مل گئے تے ہن انہیں آخیا بابا ساکو دے فروخت کر ساری مجبوری ہے. انہیں آخیا ٹھیک ہے. فرشتہ آیا اللہ تعالی دی طرفوں اون آخیا بھی تو گاؤں ویچی ضرور لیکن تو جیلے ہوتے کو قیمت دسن تو آخی میں ماں نال مشورہ کر والد فوت تھی گیا ماں نال مشورہ کر انہیں ٹھیک کر گئے وہ ماں نال مشورہ کیتا فرشتے آخیا حالی نہیں دے اون قیمت دسی اون آخیا حالی یار مال وچے نہ ٹھیک ہے بھی وال دوسرے دفعہ ہوا ہے فرشتے آکھیا یہ ماں کو پوچھنا دے
بھی آخیا ماں منع کریں گے وال تیجے دفعہ ہوں فرشتے آخیا بھی ہوں ویچیں دے او پورے ہوں مجبور تھی ویچیں دے قیمت تم منگنی ہے بھی ایک گاؤں ذبح کرو ان دے چمڑے سونا بھر دیو تے میں دے سنا دا کھانا او ہن مجبور انہوں نے ٹھیک ہے انہیں جناب گاؤں کٹھی چمڑا بچھایا چمڑے وچ سونا بھر انہیں چاہیے گے گاؤں ذبح صحیح حکم تھیا مارنا ہی دا چوڑا ہے مردے کو جیرے آدن مردے میں کچھ نہیں کر سکتے اللہ تعالی جاندا ہا بھی کوئی آخری صدی وچ بندے اوسن تے جیرے میرے نبی ولی ہیں دا انکار کرے سن مائنے دا صدے باپ پہلے کر چھوڑے بھی وہ اکثر مردے نہیں کچھ کر سکتے تے او ایک انسان دا اشرف ہے اے تا او فرمائے نے ولی اللہ دے مردے ولی نہیں مردے نبی کیا ہے ولی اللہ دے مردے نہیں کرتے پردہ پوشی ہوں جناب چوڑا چاہیے انہیں ماریا بندہ اٹھی بیٹھا ہاں بھائی وہاں کہ میرا سوت رہے میرا قتل برآمد تھی گیا قاتل لب گیا مقصد مل گیا ہوں مقصد کیا ہے یہ ہے کہ مردہ جانور دا چوڑا مارا گیا جیرے آدن مردہ فائدہ نہیں دیندے تے جانور دا چوڑا گاؤں دا ماریا گیا اللہ تعالیٰ این واسطے نہیں فرمایا زندہ گاؤں کو ہاتھ چپھیڑو چوڑا مارو تے اٹھی باس ہن ایتھوں اے مسئلہ واضح تھی گیا کہ مردہ فائدہ دے سکدے اللہ تعالی دا حکم تھی ونجے تے مردہ ہی فائدہ دے سکدے زندہ بھی فائدہ دے سکدے دوجے نمبر دے وہ آدن بھی نسبت ولی ہیں دی یار تساں کریں دو نیاز بکرا گھٹا اے سارا کریں دو ایتھوں حرام ہوں اصحاب کہف دا کتا ہے اے بھی قرآن دا واقعہ ہوں کتا پلیت رال آوے کتے دی اون گھارے چ رحمت دا فرشتہ نہیں ہندا ہے ساری شریعت دا پکا مسئلہ ہے ملا جو کچھ پھیرن فوٹو جڑے گھارے چ ہوسی تے کتے دی لال ہوسی جڑے گھارے چ رحمت دا فرشتہ نہیں ہندا وال جتھا رحمت دا فرشتہ نہیں ہندا اوتھے یک شیطان رہے اے ہن تواڈیاں ساریاں بیماریاں نحوست شیطان جڑے اساں بیماریاں بڑی جلے رحمت دا فرشتہ نہیں ہندا رحمت دے آپے کھڑی ہے این واسطے ہون او کتا پلیت اون دی نسبت لگ بھی ولی ہے نا ہن انسان تے جہنم وچ ویندے پن آدم علیہ السلام دی اولاد اشرف عرش فرش کائنات جو جہان ہیں سارے ایک پاسے رکھ انسان دی شان ود ہوں انسان جہنم میں پیا ویندے دیکھو ہر نتیجے تو ہر واقعے تو نتیجہ اخذ کرنا اے نہ سن ایڈو میں ایک دیکھا تو کو سا کو دسے نہ کھڑے ایڈو میں بولے نہ بیٹھا یونٹ جو نکتا ویندے لیکن تسائی میں نہ کرا ایڈو سنو دے ایڈو ای نہ کرا دور ہی ہوئے ایڈو سنو ایڈو کاٹ ہوں جناب وہ کتا کتھا پیا ویندے بہشت اون کو پاکے نال نسبت لگ گئی ہے تے او پلیت پیا ویندے بہشت پاکے نو نسبت ٹوٹی ہے نسب آدم علیہ السلام دا پتر قابیل تمام رسولیں دا والد تمام نبییں دا والد سارے انسانیں دا نسبت ٹوٹی ہے پوتر دی پٹھا کام کر کھڑے بھرا کمار کھڑے کتھاں گے جہنم رب تعالی ہر واقعہ قرآن وچ دسا دتے صرف اساں جویں اقبال آ گئے وہ معذر تھے زمانے میں مسلمان ہو کر
وہ جو ساری دنیا دے حکومت کر دیاں وہ ادب وجہ کیا ہے وہ مسلمان ہن اسلام دے تابع تو انگریز دے تابع ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر علامہ اقبال اساں قرآن پڑھدوں ساڈے حافظن ساڈے قاریئن اساں تراویاں پڑھدوں سارا قرآن پڑھ چھوڑے نو تو آدھی تسا قرآن کو چھوڑی بیٹھو صحیح ساکو یہ تو سمجھا اللہ دا ولی ہے تیری گال تے اواری کہانی ہن کتا بحث تے پہنچ گئے ہاں کیا پلیت جے پاکے نال نسبت لگان نال پلیت پاک تھی ویندے تے چاول پلیت تھی ویندے یار عجیب مذہب ہے بھائی اللہ یا رسول حق چاہیے یا غوث یا قبلہ ولیہیں دی نسبت دا مسئلہ ہی کھل گیا کہ پاکیں دی نسبت پلیتیں کو پاک کر دے دیئے تے ہون پاکیں کو پلیت کرے یار دا معاملہ ہی الٹ ولی ہی بندن ہی قرآن کو مان دے ولی کی میں پاک تھی نا قرآن کو مان دے ہون اساں اتھاں ولی دی نسبت لگیے تے کتا پاک کیا کرے اتھا قرآن پڑھی دے تے بکرا پلیت کیا کرے ساکو سمجھ نہیں آتی مذہب دی جو یہ کیا مذہب پاک پلیت پیاسی مذہب کیا ہے قرآن پاک ہے یا پلیت ہے تے قرآن تے پاک کرانا ہے بسم اللہ شریف جرا بے وقوف ہوندے اون دے مذہب دا کوئی ان کو آپ کو پتہ نہیں ہوندا بولی ویندے بلا پکڑی پوندے کوڑا پکڑی پوندے ہی واسطے گل ہی تھی نا تے جیڑا بندہ لڑن دے اٹھی کھڑے ماں کوڑا کیوں مفسرین ایو لکھ چھوڑے کہ جلے فرعون دے موسی علیہ السلام دی بات صحیح ہے نا فرعون لڑن نو پائے گا انہیں لکھے بھی جیرا دلائل دے نہ گھنے سوال جواب وچ لڑن دے پائے ونجے او جھوٹے دا نشان ہے تے فرعون دی سنت ہن فرعون دی سنت فرعونی ادا کرے سنیا موسی کلیم ہے سوال جواب وچ لڑ پونا کہیں سنت ہے فرعون دی تے جھوٹے دا نشان ہے یہ مفسرین کتابیں لکھے ہن ای واسطے ہن بھی جھوٹا سچا پرکھنا ہوئے تے گال چیک کرو گال دے وچ جیڑا جھوٹا اسے لڑ ویسے جیڑا سچا اسی ہوں کو کٹ دے لڑسی کان پکی گال ہے سچا کیوں ان دے کول دلیل ہے رب فرمائے جیرا جیوے دلیل نال جیرا مرے دلیل دلیل کیا ہے قرآن ہن قرآن دی دلیل ہے جیلے جانور ذبح کریں دو اونویلے کیا پڑھ دو بسم اللہ اللہ یہ کتا ہے قرآن سے مار کا جیرا ساجہ مجھا پلیزی کسان بکرے تے بسم اللہ قرآن دی آیات تو ہی پڑھدا بیٹھی نہ پڑھ پلیت ہے اتھا پڑھ تو دا پلیت تھی ویندے اتھا نہ پڑھ سے نہ پلیت تھی معلوم تھیا قرآن پاک کرانا ہے پلیت کرانا ہے اتوادی بے وقوفی ہے جو قرآن پلیت کرے قرآن چا پڑھو دے بکرا پلیت جے نسبت ولیہ نال لگ ونجے کیوں عقیقے دا بکرا منصوب رانے ہوں میرا بکرا تیرا بکرا ہے آدوں نہ کوئی نہ آکھے میرا بکرا صحیح کون بن سکتے میرا آکھ سے صحیح بن سکتے نہ دے اگلے اسکیمیں تے کو صحیح بنانے نہیں ہون اے نسبت جیری ہے انسان نال لگ دیئے این دے نال پلیت نہیں تھی ناشا ہے جی میں ایک ضمناً گال پہ کرنا میں آکے بھی یار اساں سارا انگریز دا نظام تہذیب قانون تعلیم ورتا ہی کھڑوں ساری یہ بہت غلطی
ہوں آخیا سی تساں ول اے کافر نہ چیزاں ورتیندے بیٹھو میں بالکل ورتیندے بیٹھو آخیا او کی میں جلے ہے انہاں دے خلاف بلا چیزاں انہاں نے کیوں ورتیندے میں کہ یار ہن لڑی نا سوال ہے جواب دے ہندو کول گاؤں کھڑیے مول گھنتے کھا سکدی آکھیا ہاں کھا سکدوں تے میں کہ میں مول دوں دی چیز نہیں ورت سکدا تو کھا سکدی تے میرے واسطے بھی قانون ہے تیرے واسطے بھی ہے ہن یہ ذہن وچ رکھ گنو جھوٹا لڑ دے جھوٹا سچا کوٹ جو نہیں لڑدا ہن نوح علیہ السلام کو پتھر مار مار تے اگلے پور دیندے ولا ہٹا دے نکلندے لڑے کیوں کہ ات لڑنا یہ شیطانی صفت ہے جیلے دلائل حجت قائم تھی ونجے اسلام نے جنگ بعد کیتی پہلے نہیں کیتی دلائل کو مکا دے ولا جنگ کی کیونکہ نہ وہ قرآن چھوڑ دے جے لڑ دے تو رب دے فرمائندے جھوٹے لڑ دے جے ہن لڑ دے تو قرآن تو دے ویندے ہن ای واسطے اقبال ہے کہ وہ سب قرآن کو چھوڑی ود جے قرآن تو ہوں لڑوں کیوں ہن سارے بندے بیٹھو تواڈے کو میرا سوال ہے کیوں معاشرے وچ جیڑیاں چیزاں دیکھو جیڑی بیماری اندی ہے ہون دی دوائی کر ایویں ہن ہوے نزلہ تے ایویں کینسر دی دوائی فائدہ ہے جیڑی بیماری ہے دوائی ہن تواڈے ساڈے جڑا بیماری ہیں میں او دسنا پیا ہر کوئی پیا پھتا ہے ناراض واقعی تھی سو لیکن تھوڑی جی صبر نال کیوں الحق مر لو کانا تر حق کروائے تونا موتی بڑھا دے دے جیلے بندہ کھندے بڑمپا او کھندے تھو تھو جیلے کھندے چینی او نگل وے کیوں او مٹھیے او کوڑے یہ چینی واندے چینی دی تعریف ہی سن گنو قدرتی چینی 100 من دے وچ 5 کلو تیزاب پوندا کیتی تے 1 من چونے دا چونا او بلا ہے جو کھڈے وچ سٹتے کو پانی تا سٹو تے بندہ جیڑا سٹیا ختم چونا او بلا تے تیزاب جیڑا لوہے تو نہیں چھوڑے گا بندے کیا چھوڑے ہن تواڈا ساڈا عقل ہے چینی بڑائی ہے انگریز تمیز رکھی اون آکھے سی وائٹ پادن اے سفید زہر ہے ان کو پتہ بیلی چونا ہی زہر ہے تے تیزاب ہوئی بڑائی دا نام رات خود بیٹھا اچھا ساکو کیا آکھے شوگر مل لو ہن مار کا شوگر دا علاج کر کر تے مر گن بھئی شوگر مل دیکھو شوگر مل نہ آویا تے شوگر تے کو ہن شوگر دا علاج ودا کرنے شوگر مل گن تے پیان ایویں سے سارے کول شوگر مل ہو ہن کیا رب فرمیندے اکثر ہم لا یؤمن اکثر لوگ جڑے ایمان نہیں رکھتے اکثر ہن مشاہدہ کرو 6 ارب کافر ہے تے 1.5 ارب تساں زیادہ کون ہے کافر ہن ایویں تساں سوچیندے ہو زیادہ چیزاں ہن سونے تے لوہے دے ووٹ کرو سونا تھوڑا ہے تے لوہے ہار ویسو کانا لیکن لوہے تے سونے کو کٹھے جلے ووٹ کر سو انہاں دی قیمت برابر کرے سو جلے اے جھگڑا پوسی یا جھگڑا مکسی تے قرآن دے کافر دے قانون دے ووٹ کرویں نہیں ہن ایتھا جھگڑا پونے یا مکڑے چھوڑی قانون ہن قرآن ہے اندے ایمان ہے عقیدہ ہے احکام ہیں فرائض ہیں واجبات ہیں سنن ہیں
حرام ہے، مکروہ تحریمی ہے، مکروہ تنزیہ ہے، اسحاط ہے، خلاف اولا ہے، مستحب ہے، مباح ہے، یہ سارے احکام ہیں قرآن ہے۔ اصل میں صرف قرآن کو دیکھوں چاہ چھوڑی کیوں بیٹھوں؟ ہن سارے کل موجودہ حساب اساں پڑھے استنجا 9 قسم۔ جڑے لوگ علم دا دعویٰ کرن سکولی ماسٹر پروفیسر، میں انہیں کو آکھے یار استنجے دا 9 قسمہ پڑھے سے کوئی ایک دوسرے بیان کرو۔ تو سا عالم لوگوں آدھو علم کنجا بنی کیشا نا بھئی تے کو جلے استنجے دا پتہ کانی منڈھو کیوں استنجا رکھا گئے کہ پاک تھی تو ول میرے قرآن کو ہاتھ لا، کیوں اے پاک ہے، پاک تھی جا ہاتھ لا، پلیت پیشاب ایتھے ہاتھ نہیں ملا سکتا، پیشاب کتا ہے ہاتھ نہیں ملا سکتا۔ ہن ہی دور تسا جیڑی روڑی دے ویسو تو قرآن مل سی، نہ ملے رب دا نام تو قرآن۔ اللہ اکبر، اللہ سب تو وڈا ہے۔ خاچ موبائل اکبر ہونا کو، خاچ موبائل روڑی تو ڈٹھے وے پیشاب دے ٹٹی ہے، ڈٹھے وے کوئی لدھے جڑو قرآن میں قرآن ثابت سپارے۔ آخر کون سٹے کلمے پڑھنے والے سٹے؟ ہن اقبال جڑا آکھے ور میاں تو قرآن کو چھوڑی بیٹھی، ان کو پتہ جرا روڑی دا سکتی یار تیرے کول کوئی خط بھیجیں دے سوچن دا مسئلہ ہے، تو وہ آدھے میرا کام کر دے، میرے کو فلانے تیرے دوست بھیجے، پیو بھیجے، پیر بھیجے، او کام میں نہیں کرنا تے خط گھن دے پار دے تلے سٹ گھتیں دے۔ ہن اگلا آکھے گھن میاں کام کریں دی نہیں کرنا، وہ آکھی پاگل دا پوترے میں خط پار دے مننا دے پار دے تلے سٹاں۔ ہن پار گیا اور روڑی دے پہ پیشاب ہے، جتھا تو خچ موبائل نے سٹیندا، باٹی دی جُتی نے سٹیندا، انگریز دی کوئی چیز نے سٹیندا، ٹی وی کوئی شے نے سٹیندا، اتھا تیرا قرآن گیا پہ آیا کتھوں ہے لو محفوظ جن کلام رب دیے جیڑا آدھو سب تو وڈا ہے۔ گھن کون ہے؟ جبریل علیہ السلام، فرشتے رسول ہے، رسول آکھا کلام رب دیے گھن رسول اے فرشتہ تے سینے کہندے اے سید الانبیاء سید الرسول دے۔ قرآن کی تھا اترے سینہ مصطفیٰ جیرے اصل صلاة سلامی پڑھتوں مدینہ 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 یار ساڑے ودن فراڈی نات خون آئے نات پڑھ دے نام پاک لکھے ہوندن او نالیں جیسا ہوندن دے اشتیار چاہیے۔ ہون نام نبی سون چوکھا پاکے رسول اللہ دا پیشاب پاکے، کیا ہے پیشاب پاک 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 جہندا پیشاب پاک ہے ان دا نام کتنی پاک ہو سی، اندازہ اللہ لا سکتا ہے۔ وہ مدینے کو پاک آدھی مدینے والا دا نام دا نالیہ سٹھی کرنی، ہن مدینہ مدینہ کیوں کرنی ویلی جیب بھرا وہ ظالمہ۔ مدینے کو کائنات کو نبیوں کو رسولیں کو جتنا عظمت شان ملی ہے، مکہ مدینہ زمین جو ملی ہے ملی تے رسول پاک ہوئے تے ہن تو مدینہ مدینہ کرنی تے مدینے والے دا نام تلے سٹائی بیٹھی معلوم تھی مدینہ ایک کھڑا کر ویندے اے نہ ہوندے بیچارے اسی نہ جویں ایک نات سن پیا پڑھے دھن دنیا ماں پیو قربان کراں عربی سیاں تیرے نام میں اٹھ گیا میں کہ ہیں سی اج یہ نات دے مفت پڑھو چا وہ بے ایمانہ زبانی کلامیاں کیوں ان برباد کیتے رکھوں نبی دا نام تلے سٹے ہی نہیں تیری جُتی تو 4 سٹے سی نات ہوں جویں ساڈا پاکستان دا جھنڈا تلے سٹو گولی واجی قرآن رب دا تلے پہ کو جاگ دے
ایسے دے مسلمان ہندو دے گردوارے دا فوٹو تلے رلدا ڈٹھے وے رب دا نام قرآن رسول صلاۃ سلام حدیث سارے لکھیا رسول دا نام اخبار اشتہار دے ایمان اللہ کو جلو میں روڑی دے چوا دے نا ایک دم مشاہدہ جول تے دکھا دے نام ملن قرآن مرضی جو ہے ہن ہندو دی وید کتاب ہے روڑی دے نہیں گئی سکھیں دی گرانتھ نہیں گئی تیرا قرآن ہن تو کیا دی کہ میرا قصور کانی تیری کوئی قوم بات ونجے تیری کوئی جتی نالی چاہ سکتے لڑ سینکا نا قرآن سنتا بیٹھی روڑی ہے آخر اندے پیچھے اٹھی پومے آدھی گاؤں بدھی دی بھج دی چور گلیں دی پرچے ڈھکوے دی کیا کچھ رب دا قرآن سنتا بیٹھی روڑی ہے اے دے سوچیاں تائیں سکتے یا رہوں دا پیچھا کروں آخر لب پوسی او آدن لبھن پوسیں دا خدا ہی لب جے تے کو ہویا قرآن دا احساس تے تھوڑا جا ایویں اٹھی پاؤں ہاں بھی سارے رب دا نام تے قرآن اوڈو آدو سب تو زیادہ پاکے اوڈو پیشا پہ گیا پہ لا یمسہ الا المطہرون ان کو مس نہ کرو جیتی پاک نہ پاکی کہری استنجی علی نہ مکمل وضو کرو مطہرون شد نہ لایا کرو مکمل پاکی کر پھر ہاتھ لا ہن اساں اپنا حساب پہ کروں تھوڑا جہاں کہ یار او تے رب فرمے دے ان کو مس نہ کرو پاک تھی وضو کرو اساں کیا کیتے اشتہار اخبار سارا نظام چھپا دے یہ صرف پیسہ ہے جیرے قرآن دی تعریف بیٹھا کرنی ہوں کدھر نالیاں سٹائی وینی ملا نات خون جیران دے اشتہارات چھپا دے الحمدللہ اتھا اساں کہیں کو نہیں آخیا بابا اشتہار چھپا کیوں اشتہار اللہ سمجھی اشتہاری ملا جی میں اشتہاری چور ہوں دے یہ دین دا چوری اشتہاری جیرا رب رسول تے کو ہن کوئی سردار صاحب لاکھ عزت کرے تے چھیکڑی نامراد چاہ کے لڑسیں کا نا تے نامراد دا تعریف کر دے نام روڑیے پوچھائی وینی ولا کرے نا تعریف کرنا ہن تسا سا سمجھی بیٹھو باہر ہوں تسا سا کہ میں کو ایک بندہ پہ آ گئی تسا ہنے کو آخر جرے چھپے نا ٹھیک ہے میں کہ یار اے جتی میں کو سی دیتی ہے موچی تیرے کلیے نال مجرم بن دے چھاپن والا میں کو جتی سی دیتی ہے موچی تے کو لہا دے ایک لو مرے نا چینی نا کیوں سی تے موچی میرا کیا آدھے سی گال سمجھا بہت ظالم ہو کیوں اپنے اتنے ظلم کریں دو قسم خدا دی میں بیٹھے ہو سن لتھے وے سوں تابوت صندوق ہے تالوت بادشاہ مسلمان جالوت لیا انہیں آپا سے جنگ کریں جن کافر دے مسلم تابوت صندوق ہوندا اون دے انبیاء علیہ السلام دے تبرکات ہوندا کیا پگ آسا لباس جوڑ ہر شے انہیں تابوت وچ بند ہوندی انبیاء دے تبرکات اے ہن نہیں پچھو ہوندے اساں ہن تعلیم چا کروں جیسا مشرک بن ہن انہیں تابوت کافریں کھاستے جنگ جیت گئے نہ مسلمان تو دی بمب نال جیتے سن اٹھا دیکھ تابوت نال جیتے نہ کرے تابوت انہیں کھاستے رکھیا گندگی دے کافر لکھے نے تفسیر وچ آکھو تے دکھا دیواں 5 شہر انہیں دے غرق تھے ہن لکھ دل مفسرین کتھا تابوت تے کتھا قرآن دو جہان اکٹھا کر قرآن دے ایک نقطے نال نہیں مل سکدا تے او قرآن ون پوے روڑی دے یار ساری مسلمانی ہے عجیب ہر شاید تیری رول ونجے گلینی بکری مرغی گڈا ایمان والا گلینو کانا تے کدی اے دے ذرا غور کیتے سے بھلا ہوں تے سچ ہے کہ وکا کاسا قرآن کو چھوڑی نہ بیٹھوں ہوا تے تلوار چل ونیا یار رب دا قرآن سچا کا ہے وا گولو لبھو گوں بکری والا گلینی
تے قرآن تا نہیں بولے آج تین کیا تے کو کوئی پتہ نہیں کیوں ہن مت ماری کھڑی ہے اتو جلے دریا کالا ہے نہر چٹی کیویں راسی جلے بادشاہی سٹویں نہ بیٹھے پیر سٹویں نہ بیٹھے مولوی سٹویں نہ بیٹھے عوام کیویں بچاوے عوام کیا پتہ ہے شاہ کیا جلے مولوی اثر کر دیتے عام کاغذ دے نہ لکھو آئیو خالی کاغذ جے بیچ نہ رکھو متھا انہیں دا قرآن دا لفظ لکھا وجے خالی نہ رکھو لیٹین جنانیو خالی جتھا قرآن وانج پوے ہن پیشاب ہے ہن پیشاب دی پلیتی تھوڑی جی معاذ بن جبل جڑے نبی دا قانون اساں تروڑی کھنو نا اے مرسو دے پتہ پوچھی ہاں بھی قانون کیا اساں کیا سا نال مولن دھوکا کیا کیتا معاذ بن جبل صحابی ہے رضی اللہ تعالی جس دن انہاں دی وفات تھئی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ چل دے ویندن کیویں تلے اے کھڑیاں مبارک نی پہ رکھ صحابہ کی تھی یا رسول اللہ آپ کیوں نہیں پیر مبارک پہ رکھیں آپ نے فرمایا یار معاذ دے جنازے دے فرشتہ اتنی ہے کہ پیر رکھن دی جا پیر رکھن دی لیکن معاذ کو قبر وچ عذاب پیا قانون نبی دا لکھ دے رہا پیتی ودو مجا ہے جلسوں دے پتہ لگ دی حالی دے مولا دے بس میلاد منا بخشیا قانون سارا خدا دا باطل ہن او فرمیوں نے اے پیشاب ریوڑ بھیڑاں بکرے ہن انہیں کو پتہ نہ لگدا خیال نہ کہ چھٹے آپ ہوندے ہن کپڑے دے تے اون دے طرفوں ان کو عذاب پیا تھیندے قبر پیشاب دی وجہ دس وقت صحابی دے کپڑے دے پیشاب تھیوے تے عذاب تھیوے تے قرآن پیشاب بجوان پوے تے کیا بچڑے تھے سوچن دی گال مسلماناں گال تے میری ذرا کوڑی ہے لیکن کوڑا کھوسیں یرکان دو بچ ویسیں شوگر دوی تے میٹھا کھا کھا دے یکے شوگری بنے ودے تھے کیوں ایک کہیں نہیں سوچا جو اترے یہ شوگر مل آئیے تو شوگر آئیے پہلے دکھاؤ ہن یہ جتنی ساکو بیماریاں لگیاں پہن کینسر ایسی فلانی بیماری فلانی یعنی نامی حکمت نہیں مل گئی یہ بیماریاں لگیاں پہن کیوں لگیاں زہر الفساد و قرآن چھوڑی بیٹھی ہاں قرآن دے والا دیکھ سارے تیرے مسئلے حل تھی زہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس چمکی خرابی زہر تھی خرابی یعنی مصیبت عذاب دکھ تکلیف لڑائیاں قتل و غارت بیماریاں رب فرماتے زہر تھی خشکی دے وی تری دے وی دریا میں وچ وی عذاب تے باہر وی عذاب کیوں بما کسبت ایدی الناس جڑے گناہ کیتے نہیں اوہ کھنے جڑے گناہ کیتے تو اسا دے ادو کیتے تے ضائع تھی گئے وہ بھولا ایدو فرشتے بیٹھن لکھے دے بیٹھن صاحب تاں تو لکھیا منگسی رتی گھٹ نہ ماسا ہو اے لکھے دے بیٹھن اے اگو تے پیش تھی ہاں اے پڑھ دفتر جو کیتی وڈا چھوٹا قرآن ہے این دے وچ آیا ہن اپنا نام اعمال پڑھ تو اپنے حساب کو خود کافی ہے پڑھ چا پیچھے میرے فیصلے کو آپ تے کو مننا پوسی مڈی تیری اگو رکھے ہاتھ تیرے گناہ کیتے اکھ تیری گناہ کیتے کان تیرے گناہ کیتے پیر نال توڑ دے گئی برائی دے سود گناہ تے او پیر تیرے گناہ کیتے اے جتنی گناہ ہیں سارے اے ہاتھ پیری گواہی دے سن تے مارکا قرآن دے زمینی گواہی دے سی مارکا دن انسان کو پتہ کا نہیں قرآن آدھر زمین گواہی دیسی جتھا ہی گناہ کی تھی زمین دسے سی تھا کیتا
ہن تیرا ساجا اتنی سارا بربادی جو تھئی پئی ہے وجہ کیا ہے؟ یہ قرآن چھوڑے تھے، قرآن چھوڑے تھے، انگریزی آئی قرآن چھوڑوا رہی تو ہن تیرا پوتر دیکھو 40,000 تنخواہ چا رکھو امام مسجد دی، تو بے والے پوتر پوچھے تھے انڈے کیوں قرآن چھوڑی بیٹھی؟ انگریزی دا قانون آ گئے، تعلیم آ گئی، تہذیب آ گئی، تاریخ آ گئی، چھٹی آ گئی، وردی آ گئی، کلو میٹر آ گئے، کلو گرام آ گئے. ہن تو اے دس چاہ وچ مکھی آوے تے کو نظر دیے کنا تے اے دے اکھی نوٹی بیٹھی 70 سال تھی گئے کفر چلدا پے، اے تے کو نظر نہیں آندا، نہیں آندا نظر. اے کیویں پہ چل دے؟ اے دس انگریز دی تعلیم نہ ہویا تے تیرے قرآن دا قانون نہ ہویا، ہی دے ختم کیتے. ہن جڑے لوگ ووٹ دے اندر اندر اون دی مثال میں قرآن انجیل عیسیٰ علیہ السلام دے اتری آسمانی کتاب رسول دی کیا ہے؟ انجیل کو چاہے آکھے قرآن دے انجیل دے ووٹ کراؤں کروے سے کوئی ہاتھ کھڑا کرے آکھا سا کروے سے جے کراویں تو بلا مسلمان راسن قرآن تے چھوٹ گیا. انجیل دے قرآن دے ووٹ مشورہ کانی تے کافر دے قانون دے قرآن دا مشورہ ہے. مت تے ساڈی انگریز ایسی ماری ہن کل دے ووٹ کروائی کھڑے قرآن سارے احکام فرض واجب سنت مباح حرام مکروہ سارے احکام. ہن قرآن سارے دے ووٹ کرویں دو. میں ایک مولوی کو آکھے یار جز دے کیوں نہیں کریں دے؟ ایک استنجا جیلے اینو ٹشو آیا لاتا ہوئے اینو لوٹا بھریا تو آکھا بابا میں ووٹ کروے سا بندے واد کے دے استنجا کرے سا نہ دے کھانا آکھے میں کیوں کراواں؟ ظالمہ جز دے نہیں کریں دا کول دے کروے نہ بہتر. کول قرآن دے ووٹ وے استنجے دے ووٹ کروے سو بال دی سنت طہور کرنی ہے ووٹ کروے سو. روزہ کھولنے دی کھڑا ہوئے اسی ووٹ کروں. ہن بندے ڈھیر تھی ونجن بے روزے اوے ڈھیر ایمان والا جو ہن ووٹ کراؤ تے ہر سی کون اچھا ضروری حرامنے کو پہلے تو من چہرے بندے کو روزے ڈھیرن یا بے روزے تے جلے ووٹ کروے سو کیا تھی دین نال روزہ کھولنا پائے تھی کیوں بندے ڈھیر. ہن مولوی دی مت جو ماری ایمان رب فرمائے نہیں ہوندا جیلے ایمان نہیں ہوندا او قرآن نہیں ہوندا. جے علم وڈے نال کام بنے تے شیطان 7 آسمان پھرے ہر ذرا ذرا ڈٹھے مولوی سنی کھڑے او ڈٹھی کرے تے دیکھن والا وا دھوندے یا سنن والا. جے ہن علم کام دے ویا تے شیطان تے کیوں لعنت بھیجے نہیں او تے بڑا علم رکھ دے. فرشتے نہ استاد ہے کہ مولوی پڑھائے جے علم وڈے رندی تے شیطان عبادت کیتی ہے علمی کیتے مشاہدہ 7 آسمان دی شاعری کیتی ہے جننے دا بادشاہی بنے ہوں ووٹ نہیں کرے وہ ابلیس ووٹ نہیں کرے خدا دے مقابلے ابلیس ووٹ. ہن جڑے اساں کرن اساں پتہ نہیں کہیں بلا ووٹ بھی ایک پاسو پھول بے پاسو گوبر ہے. اے ہن کٹھے رکھ تے بندہ آ دیا او ووٹ کراؤ. ہن تو تد مشورہ کرے سے جلے ہن کو برابر گن سے اوڈے بدبو ہے ایدے خوشبو ہے اوڈے بریتے سلا ہے پرچا ہے ایدے مرچا ہے. ظالما ووٹ بیٹھا کروی نہیں مرچا کٹو یا پرچا کٹو بچائی بیٹھی کاکا پڑا خدا دے ووٹ بیٹھا کروی نہ چل نہ مر اتنی قرآن دی توہین نہ کر. ہن نماز دے ووٹ حج دے زکات دے شادی دے نکاح دے. ہن ایک میں مولوی کو کہ میں کہ ایک پاسو آ ونجے فرینڈ اج کل سکولے نکتا جان فرینڈ سادہ نکاح تے او فرینڈ الفاظ انگریزی دے ساکو بڑا دھوکا دتی پے. ہن سادی بولی اچ یار کیا ہے انگریز دی بولی اچ فرینڈ لڑکی آوے ابا میرا فرینڈ ہے ابا ٹھر دے جے یار چاہ کے دا بڑے نہ پڑے بیٹھاؤ ایویں نہ سے. ہن انگریزی بولی آئی تے ساڈا دماغ خراب کر دیتا.
ہن فلم میں اندے وچ ننگے لوگ نچدن نا کیا ہے فلم بدماشی بے حیائی فحاشی گانا برائی ایک بے دی چومی چٹاکی فلم میں یو کو جنا ہن جے آکھے میں دے تھا فلم تو ساری میری چپ پہ جی میں گاند دے تو ٹوکرا دے گھر گاند ہو تے ٹوکرا دے لوک پہ انگریزی زبان ہر برائی کفر ظلم دے ٹوکرا ہے جیلے اپنی زبان بولے سے مطلب پتہ لگا اپنی زبان بولے سے میاں اے عورت مرد نچ دیکھنا فلم میں پتہ لگ ویسا کانا جی آنکھیں فلم بلا ہر کوئی دیکھا بیٹھے ننگی فلم بابا فلم وہ اترا نہ فلم ہن سوار کو جو حران کا سڈے بنوے ہن اوہ کام میں بے حیائی فحاشی تیرے سارے ملک وچ پھیل گئی ہے خاچ موبائل دکھائے آیا لاتے بخت والا پتہ نہیں ہونے کیا کریں دے خاچ موبائل دی تو آکوں میں آپ سونی گال کرنا پیا بندے کول خاچ موبائل پانی لئی کھڑا خاچ رکھی گئے اندروں تے باہروں پیا گئے ٹچ تساں سڑے دو ٹچ کر دیندے کفر نال انگریز نال بے حیائی نال زنا نال ٹچ تے مائیں دا نام رکھے خاچ ہوں خچ جناب وہ آدم رکھ دے گیا میں پانی جھلم بدا ولا جو ولیا میری دھی سوار پئی پیے وچ روشنی میں جو سوال لاواں ننگی فلم چل گئی پیے انگریز زنا پیا کریں دے میری دھی اے دھی پی میں اپنے منہ وچ بوجھے مارے نوں کو چا دے سیل نال تروڑی میں کہ یار میں کو ہن میرے گھر کوئی ننگا تھی ونیا کل میں پڑھنا لا میں لڑ ونیا بھیجو کافر ننگا ہے کتر یا چتا وہ دھی بہن کو اے دکھا کھڑا اس سیل چاہتے آدھے کچرا کر دے آج اے با موبائل ہی نہ اے موبائل میں کہ موبائل تو دور ہے ہر بندے کو دور موبائل ہے وہ میں نہیں رکھتا میں کو والا وہ حال میں کہ شاباش مبارک ہے اسا رکھی ودوں سور یار اسا تیری تعلیم دے اندو کیوں حق نالج کیا تو ہن توڑا ان پڑھ ہے میں تیری گال منے سا کیوں ان پڑھا کے ایک دے دو منے سنگا نا تے پڑھیا لا کے ایک دے 100 منے سو ہاں جی گال کو مننے یا بندے کو دیکھنے جی میں سارے لوگ آتے ہیں میاں ایک گال ہی کریں دو بل سارے کافر ہیں میں ہوں کچھ سجے میں کہ میرا پتر تیرا جواب وہ ہے جمہوریت جیری انگریز دیتی ہے سارے ڈھیر ہن اے دس رب دی ذات حق ہے جے اے ڈھیر بنجے نہ رب حق بڑے تے جنہ بندے کا نہ ہن اون رب نہ حق ہوں دا حق بن دے رب بنجے نال ڈھیر بندے تھی سندوں دا قرآن او رسول حق تھی تو ہوں اللہ رب کو کیا سے نہ حق ظالمہ بنجے نال نہیں ہون وی 6 ارب کافرن 1.5 ارب تساں کرو گنتی کون ہرسی ہیں جی کافر ہرسی تساں ایک گنتی تھئی کھڑی ولا گنن پائے ون او کا ووٹ چکراو ہرسو ہن ایویں کمینے ڈھیر اپنا فیصلہ سا آپ وندے کرو سارے ملک کوڑے کمینے بے نمازی ننگی فلم والے بے حیا بے پرد مجاں یہ ڈھیر ہیں یا دوجے ڈھیر ہیں اے دسو برقع والا عورتاں ڈھیر ہیں یا بے پرد تے ہن گنتی کرن پاویں تو ساری بہن تو برقع اللہ ہونا پائے سی کا او تے ڈھیر اللہ ویندا بچی کا ایک گنتی تے کو سکھائی کائیں ہے ایک کافر تو تیری نہیں ایک کافر تو یہ گنتی مسلمان گنتیاں نہیں کریندا ایک قرآن نال چل دے بنجے نال چل ہن اون دے حساب نال جدا سا ووٹیں جیسے قرآن کو چھوڑ جدا سا سکول چاہے قرآن کو چھوڑ دیتے کیوں سکول دے چلویندا پہ کیڑا برٹش لا دفے پرچے جلے تھانے دے وینی مورچا کٹے دے چور دا یا پرچا وہ آدھے پیچھے ڈاکو کٹیں دے پرچی اے سچو کٹیں دے پرچا حساب کر کہیں دا ود ہے خرچہ
ہے صحیح اے پرچا کٹی دے جرا اے تیرے قرآن چ اتے تے کوئی پتہ نہیں لگا ہن ایک مکان چ ڈا بندے ننگے نکتے اندن تے ولا تو چھوار پہچان پیا وی کیوں متا کپڑے پاتی آوے مرن ڈا ننگے نکتے اندن تیرے کو کپڑے پوے جی میں کو ایک بندہ پیا کہ تھی ووٹ لڑدو متا اسلام آوے میں تیری مثال میں کہ نالیت گلاسا دھوینا میں متا پاک تھی نہ جو تے پلیت تے اوترا الیکشن پلیت کوفری دے نالن دے اسلام ہی کی دس پیشاب نال تھا دو پاک تھی تے انگریزی الیکشن نال اسلام دیا مت مریچی 70 سال تھی گیا آوے تے آونیا جن خسرے دی شادی جا کرو تے گزر ونجن 20 سال تے مولوی سڈو ہیں سی پوت نہیں جمتا او بابا 20 سال بے چلے 20 سال ہن یو کام نہیں 70 سال تھی گئے تے کو ووٹ لڑدے ادا اسلام آئے گے ہن قرآن دے قرآن کو کیویں چھوڑی کھنی جال حق و زحق الباطل رب فرمائے جلے حق اندے باطل ویندے باطل ان الباطل کان زہوقا باطل میں ہن 70 سال تھی گئے ووٹ لڑدے باطل آئے یا اسلام آئے تو قرآن دے آتے حق ہوئے تو باطل ویندے پیا جے ووٹ حق ہوئے نہ دے وقت کافر دا قانون کی میں آویا چھوڑی بیٹھی قرآن کو کانا جیلے موہر مرے نہیں سمجھی قرآن کو چھوڑ لیتی کل لا یستوی الخبیث والطیب ولو اعجبک کثرت الخبیث محبوبہ فرما دے پاک پلیت برابر کانی کپڑے والا تے ننگا برابر کانی تو نہ پلیت زیادہ ہوویں قرآن جیلے تو آدھی اڈو کمینے ڈھیر اند کافر دا قانون ہے کتا دو جا چیتا تے والا قرآن کو چھوڑو کانا قرآن دے پاک پلیت برابر کانی تو ہون داس پلیت کمینے زیادہ نہیں یا شریف تو بلا گنتی کرے دو پاگل دے اے دلا یہودی بڑائی کرے بگنی کھڑو ہن ریچ کتے دی لڑائی کرو اتھو ایمان اللہ ٹکٹ بھوگی بیٹھے ہوں سارا دی بیٹھے رہن ٹیک چکی بدھی بیٹھے ہوں ٹی وی دے ریچ کتے دے توبہ کر جو ہلن جے قرآن پڑھی چے کسی کول خانی دین دی محفل ہوئے مول صاحب ٹائم اتے تھی ٹھیک ہے بھائی ایمان اللہ اتھا بسینو قرآن آدھے قرآن جلے پڑھی چے ان دا ایمان ودھ دے تے جلے قرآن پڑھی دے ایمان ودھ دے بول کیوں ساری زندگی دنیا غرق کیتی بیٹھی چند منٹ جتے کو مل ویندی کوئی موقع رب دینے چاہ تے ایو شیطان آوے دے مولوی سر یہ ٹائم اتا تھی ججی اچوان کھنی تھانے وچ 20 سال جیل ڈھکے دن کہیں آکھی ٹائم اتا تھی گئے ہیں سی اتا چوپ اتھا لاپن کیوں جو قرآن آکھے اکثر مومن لا یاکلون لا یفقہون لا یؤمنون لا یشعرون لا یعلم مومنی کہانی عقلی کہانی سمجھی کہانی شعوری کہانی سوچ سمجھی کہانی علمی کہانی قرآن کیا آتے اکثر لوگ اون دا مطلب نتیجہ تھا خود دی سمجھی بیٹھو معاشرے ودو کوڑے دی آدر یا سچے تے گنتی کنے نہیں کریں گے کوڑے ویتر لاغ مان علاق جوس بڑائی بیٹھی سیب روح مجھا سٹھی بیٹھی یہ جتنا کوڑ تمہ پائے ونجے والا پیسے تے وی کمینے نے ایک شریف ہے والا جوس کٹی بیٹھی او ووٹ کرو ہن ایک کو اکلاک سو قرآن دے آدھے مومن نہیں دا کلمہ دے کیوں یہ 4 چیزاں کٹھے رہنے ایمان عقل سمجھ شعور یہ 4 کٹھے یہ نکھر نہیں سکتے ایمان ویسی عقل چلیا ویسی شعور چلیا ویسی سمجھ بھی ہن تو آدھی میں سکول شعور مل جائے کافر شعور والا ایمان اودے کول ہے اچھا ایمان کہانی عقل کی قرآن آتے عقل کہانی تو آدھی سیاح ترقی کر گئے قرآن کے خلاف تھی ابھی
قرآن آدھے عدوی و عدوکم، میرے دشمن ہیں تواڈے بھی، تسا کیا دو چاہے ہمارا دوست ہے، نس دا منکر نہ نکاح بچہ نہ ایمان۔ جیڑا ہن کافر کو دوست آکھے رب دا دشمن تو دی دوست، جویں نکتی وجہ لیوار برادری، کیا اے لیوار وے یہود دی مل رہی یار خان، ہن جیڑا سودا گھندے میاں لیوار برادر دا گھند، وہ مرنے برادر کے دعا دین بھرا کو، اچھا کافر تیرا بھرا تھی گیا، تیرا قصور نہیں، سکول جو پڑھایا گیا عالمی برادری تائیں وہ توتا ہی لٹی کھڑی، آخر تھی کیا آخر لیوار بندہ برادر نہیں، پاگلا بھرا بنے کافر، رب آخر تیرا دشمن ہے تو آدمی میرا بھرا ہے۔ این واسطے حدیث پاک سویرے مسلمان شام کو کافر، شام کو مومن، سویرے کافر، 1000 بندہ مسجد نماز پڑھتی، حدیث میں دکھا سکتا، مسلمان ایک نہ۔ میرا لال تیری ساری من کٹیلا تھے، اقبال دی گال صحیح ملتی ہے، تو آپ کو آخری گال میں سمجھے نہ جری سارے ذہن پہے وجہ۔ کلمہ شریف دن میں 3 حصے، یہ ہے بنیاد، کلمہ کیا ہے؟ بنیاد، این دے حصے 3 تے کو ملا دے کلمہ پڑھے جرا مومن، کلمہ جرا پڑھ گنے مومن، 22 تجوید، ہن میں تے کو کھول دے دکھاواں مولا ڈنڈی تے نال کی کلمے دا ایک حصہ لا، یہ کیا ہے؟ آنکھو چاہ، 4000 صغیرہ گناہ معاف تھی ویندے جلے لا کو چھکے سوچا، 4000 صغیرہ گناہ یہ لا چھکن دی بتا کہ رب کو اپنے دشمن دی نفیت بنائی ہے۔ ہن لا چھک لا الہ الا اللہ محمد الرسول اللہ، ہن لا پہلے رب فرمائے، پہلے تو اپنا نا گھنیا الا اللہ کیا، پہلے شیطان دشمن کاف نے باطل دا رب فرمائے لا حقا نہیں، ما سوا اللہ ہر شے دی نفی کر، انکار کر تمام باطل دا، کل جز دا انکار کر، اطاعت عبادت دا، باطل دی ہر شے، کیوں؟ من کھیر دا قطرہ پیشاب دا ہوئے پہلی تھی سی کانا تے من پیشاب دا ہوئے تے قطرہ کھیر دا ہوئے تو آکھیں میرا کھیر دا پاک ہے، ایک کلیا کہہ رہا ہے۔ ہن توالے سارے کو تعلیم، قانون، تہذیب، تاریخ، چھٹی، وردی، کلومیٹر، کلوگرام، ڈیسی میٹر، سینٹی میٹر، یہ سارا کہندا ہے انگریز دا ہے۔ ہن لا اے نفی ہے، انکار ہے، باطل دا انکار کر، کیویں؟ تھاں وچ پیشاب ہے، گڈا دا کھیر چا دودھی، تو ہن مانجھ دا دودھیا میں تے میں آکھاں کانا کاکا اے تے پلیت تھی گئے، تو ہی کو دھوویں آ تے ولا مانجھ ڈوویں، اننے کو دو برتن تے کٹھا کیوں کیتی؟ الیسو کا الا پوسو، اچھا مانج کھوتی دا کھیر پلید دے مانج پا، ہن جیلے ملدن کیا تھی ویندن پلید، اگو بیا پانی پاک دے کھیر وی جے تھاں پلید ہوے تے ولا ایڈو ہیں پلید، جے پانی پاک کھیری پاک برتانی پاک، ہن تو پانی دا کھیر کٹھے ملے نہیں ولا دھوکے باز آدھو دھوکے باز کا نا، ہن دو پاک ملاویں تے دھوکے باز بن گئی، جے کفر اسلام ملاویں تے ولا مومن کہ جڑا تیرے نال دھوکا تھی اللہ تے لا الہ نفی کا رکھ کوئی کا سوا خدا دے کوئی کا نہیں عبادت دلا، اے نفی ہے الا اللہ بعد چیے کلمے دا دوجا حصہ ہے، اس بات ہے سلطان باو صاحب فرمایا نفی اس بات دا پانی ملیا ہر رگے ہر جائی ہو، کلمہ وی قرآن وی اعوذ باللہ وی سورۃ فاتحہ شریف وی ولدوالین ذرہ بالی، یہ سارا ایک کھڑی، پہلے نفی اس بات بعد چاہیے، جیلے تا لا آکھے بھی کافر دی ہر شے حرام ہے تے ولا ان دی ہر شے اساں گھنوں ان دا قانون چلوں، تعلیم ان دی تعلیم پڑھوں، دی وردی پاؤں، بھلا ایمان والا
بلا ڈیٹو سے رلا ہیں وہ پیچھے آدے گڈا دے کعبے دا جھول رکھی اسلام دا واہ مول رکھی وہ انگریزی عربی کٹھی کی تھی تے لیٹرین وچ ون پھول رکھی وہ لیٹرین پھول رکھو سو تے جتا کافر دی زبان ہوئے تو اتھا نبی دی زبان کٹھے کی بیٹھی قانون ہوندا چل دے صرف زبان نہیں قانون او چلویں دی ہے ایمان نال چلویں دی کھانا تے کو سا کو آج تے پتہ کیوں وہ آدے رسول اللہ ایک ابو جہل کافرہ بیا رب سارے واقعات بیان کر چھوڑے بیا ہا عبداللہ بن ابی اے ہا منافق بیا ہا بلال اے ہا مومن مخلص ہن تریت فرق دے ابو جہل کلمہ نہیں پڑھیا او کافر ہے عبداللہ بن ابی رئیس المنافقین ہے او کلمہ پڑھے او منافق ہے بلال کلمہ پڑھے نو مومن ہے کیوں عبداللہ اوہ کلمہ پڑھے تے بلال او کیوں منافق ہے تے اے کیوں مومن ہن ان کو نبی صحیح جنازہ پہ پڑھ دن دفنے دے پن ہاتھ لگ ونجے اٹے دے پیڑے کو تے تنور روٹی نہیں پکیں تے ایتھ قانون دے سید الانبیاء ہاتھ نال دفنے دے پن تے ابو لہب چاچا نصاب سردا پہ جہنم میں کیوں جو کلمہ زبان ان المنافقین فی الدرک الاسفل من النار سب تو نچلا طبقہ جہنم دا میں منافق واسطے رکھے جڑے میرے اسلام دے کفر کو ملائی ہن او ملائی رہندا زبان دے کلمہ تے اندر دل وچ کھو ہن جنازہ نبی پڑھے اتارے ہی ہاتھ نال نبی ہے کرتا مبارک بھی لیکن فرمایا 70 بار دعا مانگ محبوب نہیں کیوں ان دے اندر ایمانداری اے دل نال تے کو نہیں منے دا اے دس سید الانبیاء جنازہ پڑھے فیصلہ تے تھی گیا جل ایمان کا نہیں بخشش کا تو فیصلہ تے قرآن کر دیتے کیوں دوغلا ہا دوہے پاسے ملدا کافر نال بھی ایویں تیری ساری مونی تے اویں کٹی لاتی ہے لا آدے بیٹھو انکار باطل دا کانی کیوں باطل دے کل جز دا انکار کر تے باطل دی اطاعت عبادت دا بھی انکار کر قرآن آدے وائنا تواتموہم انکم لمشرکون اگر تو سونے دی اطاعت کی تو ہم مشرک ہو کیوں ہن کافر بت بنے دے کافر وڈا ہے یا بت وڈا ہے بناون والا وڈا ہوندے یا بناون والا وڈا ہوندے ہن موبائل بڑا کافر تو ایک وڈا بڑائی کھنی تے موبائل والے کوئی بڑا ہے تے وڈا کون بڑا اللہ اکبر بلا اوتھے ایمان کھنو ہن بت کو بڑایا کافر نے دس کافر وڈا یا بت کافر وڈا ہے بت کو ہن تے بڑے کو سجدہ کریں نہیں تے مشرک ہے ہن دا اکھ منی کھنی تے مومن ہی کتھوں کلیا کڈھی اطاعت جلے کافر دی کرے سے وال مشرک کی قرآن دی نص تواڈے سارے کفر دی اطاعت ہی کھڑی جیتی نیوے کڈھے دے یاد رکھا ہے میں اپنا فرض ادا کیتی میں ایک کلمہ کم نہیں ہے جیتی کافر دی ہر چیز دی نفی نے کرنا باقی رہا ایک چیزاں گھن استعمال کرنا اے مسئلہ ہو رہے ہن موسیٰ کلیم 30 سال فرعون کو آخر بور دے ولین 30 سال ہوں دے کل ریہم کھانا اٹھنا بانا سواریاں موسیٰ کلیم فرعون دا بیٹا مشہور تھی گیا یعنی اے چیزاں استعمال کریاں جی میں تو مثال دے بھی کرار کنو گاؤں گھن دکھا سکتا کیوں حلال ہے شریعت حلال کی ہاں کرار کنو چیزاں خرید کر دے استعمال کر سکتا او جیرا تواڈے ایمان کو نقصان نہ جیرا تواڈی غیرت کو نقصان ہن ٹی وی سی آر ہے تو گجی بیٹھی اون دے وچ بھین نچ دی اون ربا لوہا چا رنگے سادی نچ دی بھین دے بوا اونچا رنگے ربا لوہا
نقصان ہے کا جینا چیزاں تیرے ایمان کو میرا لالا دین کو نقصان پہنچے دین انہیں کو بچ جینا نہیں وہ خرید کر دے استعمال جرا کرے نہیں ایک قانون تو آپ کو چھے کری رسنا بائے شرع قانون ہے خرید و فروخت جی میں ایک بے کن چیزاں خرید کرے دوں پچھلا مالک رہن دے خریدان دے بعد نہ او مالک نہ ان دا احسان ہے کیوں تو خریدی خریدان ہوں اسا چیزاں خرید کریں نو انگریز کو تو سا تو انگریز دے چیزاں ورتے نو بلاؤں دے خلاف او بے وقوفا تھا مول گدن ایو میں کار بیٹھا اندام دے وارو اکھے سی گالی کرنے بیٹھو تے کار انگریز دی میں انگریز دی کہ ہاں میں چاقو کاٹ دے سیٹ تے رکھے ادے اے کیا میں کہ ہن جا کے انگریز دی تے دی میں مول گدی میں کہ میں مفت کی دی او کاکا بائے شرع دا قانون ہے خریدو پھر اے حلال پوری شے گھن دے ہاں او نہ گھنو جیری ننگی فلم دکھا دے گھر ای کنو بچ انگریزی قانون چلا دے ای کنو بچ انگریزی تہذیب وردی چھٹی سارا نظام جی میں تو کو ادن تو آزاد ہو ساری حکومت اپنی چھٹی رکھ سکتی ہے اچھا حکومت قائد عوام آزاد ہے دیکھ دے سبحان اللہ کیسی عقل ہے حکومت غلام تے عوام نچ دے کھنو 14 کا واہ بھائی واہ تو کو مثال چھے کہ سنے نہ پیا ڈاکو راندا تے او سویرے اٹھی تے توا ماریا تھلے ماریا تے انہاں کو آکھیا آکھو آزادی مبارک او ہن اٹھی تے آزادی مبارک وہ سارے کٹھے تھے انہیں آخر ڈاکو کو کٹو صاحب کو گھدی ویندے انہیں آخر بابا تو اتھوں نکلوا وہ آخر بابا شرط ہے انگریزی وہ شرط رکھی ہے شرط ہے میں ویسا ہوں آکی میں ہوں آخر ایک وڈا چنو جیرا تو آکو توا مارے کھلے مارے تو ساکو آزادی مبارک میں ویندہ پی انہیں آخر ساکو شرط قبول ہے سا غیرت مند قوم میں سے پاکستانی انگریز نکل ونیا ہوں دی گندگی پائی ہوئے او ساکو قبول ہے انگریز نکل او سے انہیں سویرے دلال وڈا اٹھی دے ٹھا پا گتی کھڑے بندہ گیا وہاں نام مرادہ ہونے کو آزاد کانے چھوڑ وہاں گیا اترا تو پاگل وہاں کی میں وہاں ڈاکو ہوندن دو قسم دے ایک پرچی بھیجیں دے ایک ٹوڑ دے لوٹیں دے داس وڈا کہہ رہا ہے وہاں پرچی دے جرہ مگا گھندو وڈا ہے تو وہاں کہ اترا آگے میں آپ کو تے نام ویچوں نام ہون میں باہر گیا بیٹھا میرا حکم پیا چلتے آزادی ڈاڈھل اگے میں کٹے نام ہون اگے انگریز پرچا کتے نہ ہون تیرا پوتے تو آزاد قربان تیری آزادی تو تیرے عقل تو ہر شاید قربان ونی تے میاں صاحب یہ موت دا تڈے اے ایمان دی تھوڑی جی ذری آ گئی کیونکہ گال ہی ایہن میں یاد رکھا ہے دھوکہ نہ کھوائے ظاہری کلمے نال انہیں فرمائے زبانی کلمہ ہر کوئی پڑھدا دل دا کلمہ کوئی ہو قرآن باہمیں حدیث باہمیں ولی ہے وہ تے اے آدم اے ملا آدھے کلمہ پڑھدا سدھے اور میں ملا نال میرا ٹکر تھی گئے میں کہ یار کلمہ پڑھو تے احکام دی ضرورت نہیں اوترا احکام نہ ہوندے کافر یکے کلمہ پڑھ رہے ہیں نا وچ سارا کھڑا تے رول احکام دا ہے میں کہ میں یار کلمہ پڑھی کھڑا میں ہن ننگا تھی دے تیرے گھر آواں تو آکھے ننگا میں کلمہ پڑھی کھڑا کلمہ کام اوسن آکھے کو تے اوترا کلمہ پڑھ دے سود حرام برائی ننگی فلم بے حیائی کوڑ بے پردی بے غیرتی دل پون سارا نظام رکھی گھنو اوترا تھا کو کلمہ کیویں بچے سن کلمہ دین احکام واسطے ہن کلمہ ان تو کلمہ پڑھی گنی تیرے تے غسل فرض ہے تیرے تے اچھا تو غسل نہ کرے قرآن پڑھ سکتی تو بل کلمے میں کھڑا رہے استنجائی نہ کر غسل نہ کر ووٹ چا کرا بابا ہن ہی مولا کو کئی اقوا مولا 70 سال تھی ساری تباہی کی تھی اے ووٹ قرآن ہی چنی تو ووٹ پہ لڑتی ایمان اللہ کھا دی اسلام گھننا اساں سادہ سوال ہے اسلام کانی ہیں جی جیرا آدم ہے گھننا اساں انہا مطلب کیا بنتا اسلام کانی اور تو یار رومالا بدھی بیٹھی ماں کھاں تے کو رومالا گھننا تو بدھی دے بیٹھی ہون جیرا مولوی آدھا پہ اسلام کانی منی دے کھڑے اسلام کانی
ٹھیک ہے ہن جتھا اسلام نہیں ہوندا او مومن ہوندن یا کافر ہوندن تے کافرن نال ووٹ ہوندن یا جنگ اچھا جے ہون اے تعلیم انگریزی اے ماسٹر نہ ہوندا تے اسلام دا ہوندا کیونکہ تسا پاکستان وچ پاکیں کول پاک ہوندے انگریز دی تعلیم تے قانون کیوں ہے تسا پاک ہو اوڈو پلیتا کہ پاکستانی بارڈر ہے میں کہ وال کیوں لندنی آڈر ہے آڈر دے پابند آدن یہ پاک نہیں کلمہ تو یہ پڑھی بیٹھو تے تواڈے اوتے آرڈر کہندا ہے انگریز دا اچھا انگریز دا آرڈر نال پاک والا قرآن نال نہیں تے غسل قرآن دے نہ کر غسل پاک چی دکھا پورا قرآن چھوڑ دے اسا کاکا بنے بیٹھو مسلمان این واسطے اقبال ہے کاکا اسا قرآن چھوڑی بیٹھو ہوں اگو سمجھو نہ سمجھو تواڈی مرضی تے میں تو کو تریے طبقے سمجھا دیتے ایک مومن بیا منافق ہوندے کلمے پڑھن جڑا کلمہ پڑھدے احکام دے نہ چلے جو مرضی آوے اپنی خواہش کو خدا بڑا دے قرآن او منافق ہے کافر ہے جڑا کلمہ پڑھدا اترا طبقے نہ کھیڑو چا اللہ تعالی تو کو ساکو ہدایت نصیب فرماوے تے دعا منگو چا مولا تعالی امید دی بخشش فرماوے جو فطرتی کو تایا انسان کو تھینن مولا تعالی او بھی معاف فرماوے تواڈے ساڈے بھی گناہ اگلے پچھلے معاف کرے اگوں دے بچا مولا اپنی فرما برداری عطا فرماوے اسلام دا قانون عطا فرماوے اللہ تعالیٰ انہیں ووٹیں بھی نجات عطا فرماوے آنکھو چا سارے امین مولا کفر دی غلامی کو نجات عطا فرماوے مولا مسلمان دے آدمی پوری دنیا دے وارث ہے سارے ملک دا وارث تے انگریز ہے لہندا او ہے بلہندا او ہے ایویں جی ہون آدم میاں عمران خلاف بولے تے ان کو لا چھوڑے امریکہ میں کہ اساں دے پہلے آدے آتے امریکہ لہدے بلہدے ووٹ ڈرامہ ہن آپ منی کھڑو بس ایو دعا کرو مولا تعالی تو کو ساکو کافر دی غلامی تو بچاوے تے رسول اللہ دی امین سارے زور دا چاہو رسول اللہ دی غلامی عطا فرمائے